سر یار نبی نو پیارے پر یار غار تے کیا کہنے جنوں منگیا لڑکا پیدا تب کے اس عمر جدار تے کیا کہنے محبوب دا ہاتھ بنیا عثمان دے پیار تے کیا کہنے جنوں آقا باب العلم کیا ہے تے قرار تے کیا کہنے محمد مصطفیٰ دا سارا سرمایہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ جنہ دین خدا نو رنگ چلایا صحابہ جنہ دین خدا نو صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ آمنا وصدقنا کہا فرمان نبوی کے جنہ سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ جنہ سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہر کی بستی تے کریا وچ خدا دا دین پہنچایا جنہاں لوگاں نبی دا نام چمکایا صحابہ جنہاں لوگاں نبی دا نام چمکایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ابو بکر عمر دے نال رساں کون کر سکتا ہے رسول اللہ جنہوں کول سنوایا صحابہ رسول اللہ جنہوں نال سنوایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ جنہ دین خدا نو رنگ چلایا صحابہ بہر صورت البحر رنگ امن دعوت جا جنگے جنہ یاری وفاداری نو ٹھمکایا صحابہ
جنہ دینے خدا نو رنگ چاہے